جی میں بسم اللہ کراں۔ سب توں پہلے سارے ویراں بھراواں نوں السلام علیکم۔ اور تساں یوٹیوب چینل ویکھ رہے ہو شاہد سیال آفیشل۔ اگر ساڈی ویڈیو اچھی لگے تے چینل نوں سبسکرائب اور لائک اتے اگاں شیئر لازمی کر دیوے لنک۔ اج تہاڈی نذر چند لائناں لے کے حاضر ہویاں جناب، توجہ کریسو کہ میرا خالق مقدراں نوں کیا کر دتا ای، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ جٹ دے ہاسے تے عمراں دا روون ڈیا اے، ایہہ ہاسے جٹ دے پرانے کدے وگ گئے۔ کل دوپہراں دی گل اے، پرانی وی نہیں، میرے ہوٹھاں تے فقرہ امر ہوندا ہا۔ انہاں راہ تے وی پھل پئے وچھائے سجن، جتھے سال اچ میرا گزر ہوندا ہا۔ اور میری اکھی دے اشارے حکم سمجھنا، میری رنجکی دا ڈاڈھا فکر ہوندا ہا۔ اوہنوں خواب وچ وی کہیں ول نہ اکھ ویکھنی، میری اکھی دی کاوڑ دا ڈر ہوندا ہا۔ اور جیندے نقشے وی ہن تاں بھل بھل گئے، اوہ در ہا تے سجناں دا سر ہوندا ہا۔ ہن تاں پنیاں وی ساقی پیویندا نہیں کوئی، میرے اپنے میخانے کدے وگ گئے۔ میرا خالق مقدراں نوں کے کر دتوئی، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ اور میرے پیراں تے سر رکھ کے سیں جاونا، اوہ وقت آ عبادت گنیندا رہیا۔ میری ایڈی عقیدت وی سجناں نوں رہی، میڈے پتھر دا بت وی پجیندا رہیا۔ اور جیہڑے ناں ہن تاں ناں نال گوارا ہی نہیں، ایہو ہتھاں تے لکھ کے چمیندا رہیا۔ میرا قبلہ غریباں نوں چھڈسو تاں نہیں، میرے قدماں تے ڈھے ڈھے پچھیندا رہیا۔ جیہڑی اکھی نوں آئی ہن تائیں فرصت وی نہیں، بھئی جیہڑی اکھی نوں ہن آئی ہنجو توں فرصت ہی نہیں، اس اکھ دے نشانے کدے وگ گئے۔ میرا خالق مقدراں نوں کے کر دتا ای، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ اور میرے سر تے مقدراں دی چھاں ہوندی آ، کئی پجاری تے ہر کوئی طلبگار ہا۔ میرے خالق مقدراں نوں کے کر دتوئی، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ میرے سر تے مقدراں دی چھاں ہوندی آ، کئی پجاری تے ہر کوئی طلبگار ہا۔ اپنی مرضی دے سودے کریندا رہیم، اپنا یوسف تے اپنا ہی بازار ہا۔ او میری بھل آ تے بھل اچ لٹیندا رہیاں، میری قسمت دا سورج تاں غدار ہا۔ جیہڑا ڈھلیا اے تاں دیگر توں شام ہو گئی، جیہڑا ڈھلیا اے تے دیگر توں شام ہو گئی۔ پتہ نہیں ایہہ یارانے کدے وگ گئے۔ میرا خالق مقدراں نوں کے کر دتوئی، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ اور وقت بدلے تاں ہر شے بدلدی گئی، میری زندگی دے سارے امن رس گئے۔ وقت بدلے تے ہر شے بدلدی گئی، میری زندگی دے سارے امن رس گئے۔ دل دے مجنوں تے لیلیٰ جدا ہوندی گئی، اکھ چکوری تے عرشاں دے چن رس گئے۔ جینوں میں تاں خزاں وچ وی ناہی چھڈنا، اور جینوں میں تاں خزاں وچ وی ناہی چھڈیا، اج بہاراں دے رت اچ چمن دس گئے۔ جیہڑے پیراں نوں چم چم کے تھکدے ہی نن، چمے پیراں تے اوہ سجن رس گئے۔ ایہو طالب تاں محفل دی جان ہوندا ہا، میرے موسم سہانے کدے وگ گئے۔ میرا خالق مقدراں نوں کے کر دتوئی، میرے ہسدے زمانے کدے وگ گئے۔ والسلام جناب جی، اگر ساڈی ویڈیو اچھی لگے تے اگاں لازمی شیئر کر دیوے۔ محبتاں، شکریہ۔